حضور کریم صلی اللہ علیہ وسلم دا صحابی ہے جہاں نام حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمیندن ایک موقع رب کرم فرمایا رب دے حکم نال بولان لے محبوب اسادے نال علایا میرے مدنی کریم فرمایا او لوگو جیڑا رب دی رضا دی خاطر ایک دیہاڑے دا روزہ رکھے سے اللہ سے حکم دوزخ دی بھاکنو 70 سال دی راہ دور رکھے سے دوزخ دی بھا بندے دے نیرے آمانی نہ دے سے میرے آقا کریم فرمیندن لوگو جیڑا رب دی رضا دی خاطر چھڑا ایک روزہ رکھے سے اللہ سے ہوں بندے تے اون دے درمیان تے بھا دے درمیان اے جی خندق کھٹوے سے جی میں اسمان تے زمین دے درمیان چو فاصلہ اتنی فاصلہ چا بنے سے تے جی میں اسمان تے زمین دے درمیان فاصلہ جگہ اتنی ربوں کو دوزخ کنو پرے رکھے سے والکی میں اون دوتے دوزخ دی بھا سر کرے سے میرے مدنی کریم دے رنگے ہوئے حدیث پاک کنو معلوم تھی دے ساری برکت ساری عظمت ساری بخشش تے رحمت آپا کو جو نصیب تھئیے اس صدقہ محمد دا جو رب کرم نوازی فرمائیے والکیوں اسا رمضان شریف دے روزے نہ رکھوں یارو آج ماہ رمضان دے روزے بھی رکھوں اپنے آپ کو دوزخ دی بھاکنو بھی بچاموں اللہ دی رحمت حاصل فرماموں اپنے بچے کو بھی روزے رکھواموں گھر والے کو بھی روزے رکھواموں رشتہ دار کو بھی روزے رکھواموں انہیں سارے کو اساں دوزخ دی بھاکنو بچاموں جدہ اللہ اتنی کرم پیا کریں دے بلکہ انہوں دے گوں سیر جھکاموں اللہ با اقبال دے رب دی رحمت جو جوش چاہیے اللہ فرمے دے ہم تو مائل بکرم ہیں کوئی سائل ہی نہیں راہ دکھلائے کسے کوئی راہ روے منزل ہی نہیں یارو اتنی نام کرے رب اچانی بندہ روزے نہ رکھے والا اپنی قسمت کو آکھے جے رب بندے دی قسمت چمکاوے بندہ تاول رب کو خوش کرن کی تے ایک روزہ ہی نہ کھناوے